ہائے ہائے، گرمی بڑی اے۔ آ بھرجائی، چاہ بنا لئی ای؟ بندی پئی اے۔ تے فیر مینوں گھنٹہ ہو گیا، میں اوتھے بیٹھا چاہ ال انج کر کے ویہندا ویاں بئی ہن لے آندی میری بھرجائی، ہن لے آندی، لیکن چاہ نہیں۔ تے ایہہ کی دوپٹہ لاہ کے اتے جا رکھیا ای؟ یار مینوں چاہ دے، میں چلھے چ پاواں ایتھے۔ بالکل ہی جیہڑا اے نا بندے دے وچ شرم حیا مک گیا۔ تے نال ویکھ کھلے وال تیرے ادھے چاہ دے وچ ہونے۔ چلو پون کے میرے ول گھل چاہ۔ آپدی سوانی دا پتہ نہیں تے مینوں گلاں کردا اے۔ لے، چاہ میں دھرا تے گیا تے اجے کوئی نہیں پکائی ائی۔ پکا لئی، لیا پیا ای تیرا چلھا تے آ پئی تیری چاہ۔ میں تے آ جاندی پئی آں۔ تاں گل تاں سن، کدے جاندی پئی ایں؟ او تیرا بھرا شیدا آیا تے سو سو گل سنا کے تے نالے گالاں کڈھ تے گیا اے۔ تے کھو تے جا، شیدے نال میں گل کر لینا، میری تے گل سن لے پہلے۔ توں جاندی کیوں پئی؟ میں شیدے نال ویکھ کی علاج جا کرنا، توں نہیں جانا، صبر کر۔ میں شیدے نال مک لینا، شیدے دی ایہہ جرأت تینوں گلاں کرے۔ شیدے دی کی پاور بھلا۔ ایہہ ہر واری گل سنن والی میں ہی آں، میرا ہی ماں پیو کوئی نہیں؟ توں تے باہر نکل جانا، سارے گلاں مینوں سناندے نیں، بعد چ مینوں چمبڑ جاندے نیں۔ توں نا چاہ پکا تے شیدے دیاں میں ہنے لتاں بھن کے آیا، بہہ توں اوتھے۔ چنگا اے، میں وی اینی ودھا تے کیتی گل۔ ایہہ روز دا تماشا بنیا کھڑا ایہدا۔ او شیدیا، او شیدیا، باہر آ ایدے۔ باؤ، کی ہویا؟ خیر تے ہیگی؟ تیرا بندہ کدے پالے، دس مینوں۔ اوہ ستا پیا وے۔ اوہنوں اٹھا کے لیا، اوہدے نیندراں میں اگھیڑنا۔ ہویا کی اے؟ میں دسنا، جدوں جاندا میری سوانی دی بے عزتی گھر کر کے تے گھوڑا گھر آ جا، تے اوہنوں باہر کڈھ جا۔ کڈھ کے لیا۔ اورے باہر نکلیں نا، تیرا بھرا کی پیا آہندا اے؟ کی حال حال پائی کھڑا ایں؟ میں تینوں حال حال دسنا، تیرے تمیز ہے کوئی نہیں شیدو آ کے۔ تمیز والی کیہڑی گل اے؟ کوئی گل دسن تے فیر ہی اے نا۔ پر روز جانا، بھرجائی دی بے عزتی کر کے آ جانا، تیرا بندیاں دا کم ہے کوئی؟ توں میرا وڈا بھرا ایں تے ایڈیاں وڈیاں تاں مچھاں رکھیاں ہن، تے اوہنوں سمجھا۔ چاہ بنیندی پئی تے دوپٹہ لاہ کے بیٹھی اے۔ میں تینوں اتنی گل کیتی، اس توں بعد گل ہی کوئی نہیں کیتی۔ نہیں، میں مچھاں رکھیاں، توں منائیاں ہوئیاں نیں۔ تیرے منہ تے تینوں حیا ہی کوئی نہیں ویسے ہی۔ تے میں رکھیاں ہوئیاں تے ویکھ میری سوانی کیویں آ سکون نال گھر بیٹھی نا، ہر گل سمجھدی، اوہ کوئی گل سمجھدی ہی نہیں۔ میں تیرے کوئی بلا اتھوں مار دے، نہیں سمجھدی کہ نہیں تمیز۔ سن لو۔ آئے باؤ، گل تاں میری سن، اگر اوہنے ایہہ گل کیتی ہیگی اے تے ایہدے چ برائی اوہنے کیہڑی کیتی اے؟ تیری بڑی لولو چلدی پئی جیہڑی توں اے نا، توں بڑی وڈی میسنی ایں دی۔ او جیندی چلدی اے، اوہنوں سمجھا، اوہندی کتھے چلدی اے؟ اوہ تاں تینوں کوئی گل ہی نہیں کردا۔ کی ہے؟ پنوں پھڑ کے میں تیرے سر تے ہتھ مارنا اے۔ توں مارن نہیں رویں ایڈے کتے۔ توں ایہنوں چاہندی بھڑکانی روز، توں اے لوتی لا جیہڑی توں اے دی۔ او یار، ہوش نال گل کر، پاگل اے۔ بلا مارنی چاہ۔ اوئے مارے تے میں ایتھے وگا دیساں فیر تینوں۔ وگا دیسیں توں گھوڑا۔ پاگل جیہا نہ ہووے تاکہ۔ اوہندی گلاں تے لگا کھڑا، میں تینوں جھوٹ بولدا پیا۔ آ توں جھوٹ ہی مارنا، اگے 17 واری توں اوہدے نال لڑ کے آیا دا۔ ہن تیرا وڈا بھرا ہیگا وے، اوہ تینوں کوڑ پیا ماردا ہیگا وے۔ اوہندا تے تینوں یقین اے سوی سوتری، تے ساڈے تے تینوں یقین ہی کونی۔ اوہ تے شودی کدے گل ہی نہیں کردی، وادھے دھاکے دے تسی کردے جے۔ ہاں جی، اس وچاری تے کدے کیتی نہیں، اس آ تے گھر کدی ماں پیو بھیناں بھراواں نوں کٹھیاں نہیں بہن دتا سی۔ ہاں، اوہنے نہیں بہن دتا، لوتیاں تسی لاندے جے، مکالا اوندا کرو تسی۔ او چپ کر جا، ہن میرے کولوں کوئی سن نہ لگی۔ مار منہ تیرے ادھر بلا مارنی چاہ۔ مار، ہنے میں تھانے لگی جانے۔ تھانے لگو تاں تہاڈا پیشہ ہے نا۔ تھانے توں جا، اوہنوں سمجھا فیر۔ اوہنوں سمجھا۔ ڈرنی آ۔ تہاڈے تمیز ناں دی شے ہی کوئی نہیں ہیگی۔ میں تینوں کہنا وی میں تیرے توں وڈا، تے جا اوہنوں سمجھا تے بک بک نہ کر۔ بک بک نہ کر۔ ہن ہتھ نہ اوہدا جیویں بوتھ تے مرتاؤں آ ڈالا جیہا چا کے۔ اسلم، توں ایں میرے توں وڈا تے میں تیرا تاں کیتی کھڑا حیا۔ تے توں او گیڈی جیہی دے آکھے لگ کے میرے نال لڑن آیا کھڑا ایں۔ او گیڈی کنوں توں آکھیا اے؟ میں تیرے منہ دے اتے ٹھوکنی اے۔ اور اوہنوں اٹھ فٹی آکھیے، گیڈی جیہی ہیگی، ہور اوہ کی ہیگی؟ جدوں دی ساڈے گھر آئی اے نا، سکھ دا ساہ نہیں آیا۔ نالے اوہنے تینوں الو وی بنایا اے۔ ہن آئی سمجھ؟ میں پاگل آں نا، مینوں اس الو بنایا ہویا دا۔ ایویں پاگل پوگل نہ سنا، چل اگاں نکل، چل۔ کدھر نکل؟ صحیح میں جا، دفع ہو جا پر۔ میں مرساں اتھے رکھ۔ میں نہیں حیا کرنا، میں وڈا بھرا اے۔ یار، کی گل، ہر ویلے تسی دوویں بھرا لڑدے رہندے نیں، وڈھدے رہندے نیں کتیاں طرح۔ خیر ہے تہانوں، کی مسئلہ ہے تہانوں؟ یار، توں نہ ویہندا، کرتوت نہیں ویہندا پیا توں۔ چپ کرو، کسے کتے دی نہیں سن لو، کتے طرح بھونکی جاندے نیں۔ رولا کی ہے تہاڈا؟ کیوں تسی دوویں بھرا آپس دے وچ وڈھو ٹکو لائی کھڑے نیں؟ خیر تے ہے تہانوں؟ آ یار، کھلو جا۔ ایہہ جدوں پیندا اے، جدوں پیندا اے، میرے توں نکا، ایہہ میری گھر دی جا کے بے عزتی کر آندا اے۔ اچھا۔ ایہہ بھئی ایہدی بھرجائی او ماواں دی جا بجا۔ ایہنوں شرم تے حیا ہے ہی کوئی نہیں۔ یار، آہ بھرجائی میری وڈی ضرور اے، پر ساڈے گھر جدوں دی آئی نا، یقین کر، راند مکدی نہیں پئی۔ ایڈی اک تے ایڈی وڈی راند اس پائی ہوئی نا، حد توں ودھ۔ مینوں گڑا نہیں پتا، مینوں تسی صرف ایہہ دسو، تسی رناں دے سر تے لڑے نیں یا آپس وچ ویسے دوویں بھرا لڑے نیں؟ ایہہ رناں دے سر تے لڑدا پیا ایہہ۔ آ میرا بھرا، آ ویکھیں نا، ایہناں رناں کدھ نال کدھ نہیں رہن دینی، جے رناں دے مگر لگسو تاں۔ خدا دا ناں نے، تے آپاں سارے اکو خون ہے، میں تہاڈا چاچے دا پتر ہاں۔ ہاں جی۔ تسی دوویں بھرا نیں۔ آ میرے ہتھ جڑے، ویکھ لو تے ایہناں رناں نوں واگ پا کے رکھو، ایہناں نوں کنٹرول کرو۔ یار، میں تاں ویہندا پیاں، ایہنوں کائی نہیں سمجھ آونی، ایہنوں سمجھا۔ آ جاؤ، آ جاؤ۔ اینی اوتھے لڑائی پے گئی، میں تاں ہلے دو پلیٹاں ای سالن دی کھادیاں سن۔ 10,000 نیوندر پائی اے تے توں ہلے دو پلیٹاں ای کھادیاں نیں۔ مٹھے چاول بنے ہوئے سن، اینا میرا دل سی، لڑائی دی وجہ توں عذاب پے گیا۔ ٹھہر نا، ایدھر رولا کاہدا اے؟ ہاکو صاحب، ایہناں نوں چھڈو، ایہناں دی تے روز دی لڑائی اے۔ ایہناں دے گھر تے ہر ٹائم قیامت مچی ہوئی اے۔ پتہ تاں کریے، کی مسئلہ کی اے؟ پتہ کرنا فضول ای اے۔ اوئے، رک جا، رک جا، خیر ای خیر، صبر کر۔ مار گیا اوئے۔ ایہنے نہیں سمجھ۔ آ کی ہویا؟ کیوں کتے کتی ہوئے ہوئے ہو؟ او چودھری صاحب، میں نہیں ہاں۔ ایہہ دوویں بھرا آپس وچ اٹ کتے والا ویر رکھی کھلے نیں۔ نہیں، کس رہے، تسی روز ای لڑائی پائی کھڑے ہوندے جے۔ آہے چودھرانی، میں نہیں لڑائی پاندی، اسلم دی بڈھی لڑائی پاندی اے۔ کیہڑا اسلم؟ اچھا۔ کی رولا بھائی تیری بڈھی نوں؟ چودھری صاحب، اوہنوں کوئی، آ جیہڑا شیدا نا، شیدا آ مینا کھڑا اے۔ ایہہ جدوں جاندا گھر جا کے میری بڈھی نوں گالاں کڈھدا تے بے عزتی کر کے خواہ مخواہ آ جاندا اے۔ او تیرے شرم حیا کوئی نہیں؟ بھرجائیاں ماواں برابر ہوندیاں، توں ذرا بکواس کردا ایں۔ چودھری صاحب، اوہ ہے ساڈی بھرجائی تے ہے ایڈی، یقین کر، ساڈے گھر راند ایڈی پائی اے، کی دساں۔ آ ویکھ ہن ویکھ۔ توں اپنی بڈھی نوں بلا نا، میں پچھنا اوہدے کولوں، بلا اس نوں۔ آ گلابو۔ ہاں ویکھ گلابو۔ آ بی بی، کی رولا؟ گل سدھی سدھی کرنی میرے نال، تینوں پتہ پنڈ دا چودھری آں میں۔ تے پہلے نمبر تے سر تے دوپٹہ کر، چودھری سامنے نہیں کھڑا۔ او، ایہناں نے کہیا سی کہ سر تے دوپٹہ کر کے رکھیا کر۔ ایہہ تے کیہڑی لڑائی گل، ماڑی گل کیتی اے؟ توں تاں مینوں پیا نہیں پیراں ماری، اوہ میری بے عزتی کر گیا تے گالی کڈھ گیا اے۔ ہیں؟ ایہدے منہ میرے ول کر۔ اوہنے مت دی گل تینوں آکھی آئی نا۔ او گل سن میری، ایہناں بڈھیاں دے آکھے لگ کے بھرا کدے نہیں لڑے۔ او ایہہ تاں چاہندے نیں بھرا آپس چ بولن ای نہ۔ ہاں۔ تسی ایہناں دی گل منی بیٹھے ہو۔ ہن سنا، اسی جھوٹے آں کہ اوہ جھوٹی اے؟ ایہہ میری جھوٹی آ، میسنی جیہڑی کھڑی اے دی۔ نہیں، بولدی کیوں نہیں؟ بول۔ نہیں، ایہہ توں بھراواں بھراواں نوں پھوڑاں تے، ایہہ بھراواں بھراواں نوں پھوڑاں تے۔ یار، کی ہو گیا؟ ساڈے تے حیا کر لے کچھ۔ بس کر۔ مینی جیہی نہیں تاں۔ لڑائیاں نہیں پوائی دیاں چھوٹی چھوٹی گل۔ نصیحت اے تینوں کہ بھراواں جنی گل اونی گل کری دی ہوندی اے۔ تسی دوویں نا میری کن کھول کے گل سن لو۔ ہن میں گل کروں گا ایہہ، ایہہ جیہڑیاں رناں ہوندیاں ہن نا، ایہناں کئی ماواں دے لال کہا چھڑے نیں تے کئی ایہناں دی وجہ توں جیلاں چ پئے ہوئے نیں۔ چودھری صاحب، ایہہ تاں گل تہاڈی صحیح اے۔ میری نانی سناندی ہوندی سی کہ پہلے وقت دیاں رناں انج سائیاں نوں مراندیاں سی۔ ہاں جی، ایسے پاروں میں آکھدا پیا کہ رناں جیہڑیاں ہوندیاں نا، ایہناں دی کسے گل تے بھروسہ نہیں کرنا چاہیدا۔ اگر کوئی گل وی ہو وی جاندی اے نا، اس گل دی پہلے جانچ پڑتال کرو تے فیر اگے ٹرو۔